نعرہ تکبیر، اللہ اکبر۔ خالق اکبر دا نام بلند ہے، بلند آواز نہ بولو۔ نعرہ تکبیر، اللہ ماشاءاللہ۔ نعرہ رسالت، یا رسول اللہ جناب رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام بلند ہے۔ نبی پاک دا نام چاون دے نال نیکیاں چ اضافہ ہوندا ہے، انسان دے برے اعمال کم ہو ویندے۔ جیڑا بندہ چاہندے اودیاں نیکیاں اتنیاں زیادہ ہون، بروز محشر فرشتے آکھن جو نبی دا عاشق آ رہا ہے، بآواز بلند بولو نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری یا علی علیہ السلام اللہ۔ پاک علی بادشاہ دا نام چاون دے نال اللہ انسان دے نام اعمال وچ ختم قرآن دا ثواب درج کر دے۔ جس بندے دا دل ہے اج دی مجلس پاک دے اندر، اس دے نام اعمال وچ ختم قرآن دا ثواب درج ہووے۔ دو بازو بلند کرو، عبادت کرو، اونچا بولو حیدری یا علی علیہ السلام اللہ۔ حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مرد آباد، اہل بیت دشمنان لعنت۔ الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعات اللیل والنہار ولی وحافظ وقائد وناصر ودلیلا وَإِنَهَتَا تُسْكِنَهُ أَرْزَقَتُ مَنْ وَتُمَتِّعَهُ فِيهَا طَوِيلًا۔ یا رب محمد وآل محمد واجل فرجا قائم آل محمد، الہ العالمین بطفیل پینتن پاک، امام زمانہ دے ظہور پاک چ اذن خروج عطا فرما۔ محمد و آل محمد دی عزت و عظمت دا صدقہ بانیان دی صفحہ عذاب چاہی اپنی عزت علی بارگاہ چ قبول اور منظور عطا فرما۔ جیڑے عزادار ماتمی دول نزدیک چٹورائے مالک اللہ ذاکرین دی پڑھائی میں حقیر دے اجم و سخن اپنی عزت علی بارگاہ قبول اور منظور عطا فرما۔ محمد و آل محمد دی عزت و عظمت دا صدقہ بے اولادن و اولاد نرینہ عطا فرما۔ زین العابدین علیہ السلام دی بیماری دا صدقہ ہسپتالاں وچ گھراں وچ جتھے کوئی بیمار ہے شفاء کلی عطا فرما۔ سنساریاں نو مقصد کربلا سمجھن دی توفیق عطا فرما۔ ولایت علی علیہ السلام تے قائم و دائم رہن دی توفیق عطا فرما۔ نیک اور ایک بنن دی توفیق عطا فرما۔ ساڈے ساریاں دے رزق حلال وچ اضافہ فرما۔ حق تے قائم رہن دی توفیق عطا فرما۔ صلوات انج پڑھو جویں ملائکہ سادات تے صلوات پڑھ دین، اللہم صلی علی محمد وآل محمد۔ اجازت ہے جی جتنے عزادار تشریف فرما ہو دہلیز سیدات سیدہ روز ہو کے ذکر محمد و آل محمد شروع کریے جی۔ مداب بھائی اگر محسوس نہ کرو تو مہربانی فرماؤ تھوڑا جے قریب آؤ۔ ذاکر صاحب اجازت بھائی جان آباد رو، امام حسین علیہ السلام صدا سلامت رکھے۔ جتھوں بھائی رنگال شروع کیتی ہے میرا دل میں بھی اس تھوں ہی ذکر پاک دی ابتدا کر رہا۔ جناب ہور علیہ السلام کربلا دا میدان، بابا جی یزیدیاں دے خیمے چ بیٹھے ہوئے اور اپنے آپ نہ گلاں پی کر دے آندے یار غلطی ہو گئی تو اس دے مقابلے چاہیا جیڑا مہر نبوت دا سوارے تو جنت دا راستہ چھوڑ دیتا ہے، دوزخ دے رستے تے ٹر پے ہیں۔ اجا سوچ دا پی آئی جو اچانک بابا جی اپنے آپ نال ارادہ کر کے پی آندہ تین نہیں پتا حسین وڈا کریم ہے۔ بابا جی پتر نار رلا کے، دھیاں نار رلا کے، زوجہ نار رلا کے ہور خیمے چو باہر نکلیا۔ ایک یزیدی سامنے آیا تے اس آکیا ہور کدے پیا میں نے، اس ویلے ہور مسکرا کے پی آندہ دوزخ نو چھوڑ کے جنت دے رستے تے ہے، دوزخ نو چھوڑ کے جنت دے رستے تے۔ اس آکیا اوتھے موتی ایتھے زندگی آ، اوتھے موتی ایتھے زندگی آ، اوتھے موتی ایتھے زندگی آ۔ اور علیہ السلام دے چہرے تے مسکرا ہٹائی، مسکرا کے پیاندن جیڑی اوتھے موتے او قیامت تک دی زندگی ہے۔ ہر باز امیر انسان قیامت تک کامن اللہ من سلام کر سی ہور ٹر پیا، ٹر دایا ہور خیمہ امام حسین بادشاہ تے آیا۔
حسین بادشاہ دے خیمے تے آ کے سجدہ ادا کیتا، اور جس ویلے سجدہ ادا کیتا حسین بادشاہ دا ایک نوکر ٹردا یا باہر آیا، اس ڈٹھا ہور تے سجدے چ، اس ہور دے پاسے ڈیکھ آندا ہور یزیدیاں دا خیمہ چھوڑ کے حسین دے خیمے تے آ کے جھک گیا ہے، کوئی دنیا نو پیغام دینا چاہنا ہے، اور مسکرا کے پیاندا ہے اگر حق دی بات کراں تو اصل پیغام حسین دے در تو ہی دینا چاہیے ہے۔ تے آج میں او یزیدیاں نو پیغام دینا چاہنا، جدہ ہو رکھے میں پیغام دینا چاہنا، او سکیا کیڑا پیغام اس ویلے ہور انج امام حسین بادشاہ دے خیمے تو سر جا کے خیمے تے بوسا دے کے یزیدیاں دے پاسے اشارہ کر کے ہور پی آندہ چھوڑا اگر حسین کو جنت نہ جاؤ گے، چھوڑا اگر حسین کو جنت نہ جاؤ گے، سارے جہاں کو حر نے خبردار کر دیا، چھوڑا اگر حسین کو جنت نہ جاؤ گے، سارے جہاں کو حر نے خبردار کر دیا، اور وجود حق کی اکمل دلیل ہونا تھا، اور وجود حق کی اکمل دلیل ہونا تھا، زہرا کے لال کو فخر خلیل ہونا تھا، زہرا کے لال کو فخر خلیل ہونا تھا، اور ذلیل شام نے مانگی تھی اس لیے بایت، اسے حسین کے ہاتھوں ذلیل ہونا، اسے حسین کے ہاتھوں ذلیل ہونا تھا۔ حسین بادشاہ بڑے کریمن، اتنا بڑا بادشاہ کہ جے دے در تے بابا جی بندہ نیت نال جکے تے حسین علیہ السلام بڑھیں دے۔ اللہ اکبر۔ 3 شبان حسین بادشاہ دنیا تے آئے، بابا جی اللہ دا سزا یافتہ فرشتہ فطرس، بابا جی اس او سزا یافتہ فرشتہ ہے کہ جیڑا بابا جی لا علاج مریض بن گیا، ایسا مریض کہ بابا جی جن دی شفا کوئی نہیں۔ آدم آیا، فطرس نہیں آکھیا جو آدم دا صدقہ من شفا عطا فرما، نو آیا، آؤ بسم اللہ جی، مولا دے بڑے پیارے مدہ خان وڈے بھائی جناب تشریف لے آئے، امام حسین علیہ السلام عزت وقت اضافہ فرما، اجازت ہے بھائی سلامت رو۔ آدم آیا، فطرس نہیں آکھیا جو اس آدم دا صدقہ من شفا دے، بھائی جان ابراہیم آیا، فطرس نہیں آکھیا جو اس ابراہیم دا صدقہ ہے، تیرا خلیل ہے، تیرے نال محبت ڈیر کر دے، تے اللہ تیرا دوست ہے، اپنے دوست دے وسیلے نال من شفا دے۔ بھائی جان اسماعیل آیا، فطرس نہیں آکھیا جو اس اسماعیل دا صدقہ من شفا دے۔ موسیٰ نبی آیا، فطرس نہیں آکھیا اے کوہ طور تے ایدے نال گلہ کیتیاں نہیں، اللہ اس نبی دا صدقہ من شفا دے۔ بھائی جان یوسف نبی آیا، فطرس نہیں آکھیا جو اس نبی دا صدقہ من شفا دے۔ ادریس نبی آیا، فطرس نہیں آکھیا جو اس نبی دا صدقہ شفا دے۔ یحییٰ نبی آیا، فطرس نہیں آکھیا اس یحییٰ نبی دا صدقہ من شفا دے۔ بھائی جان عیسیٰ نبی آیا، اللہ فطرس نہیں آکھیا جو من اس نبی دا صدقہ بھائی جان شفا دے۔ یاد رکھنا 17 ربیع الاول محمد مصطفیٰ دنیا تے آئے، فطرس نہیں آکھیا اس نبی دا صدقہ من شفا دے۔ 13 رجب علی خانہ کعبہ چایا، فطرس نہیں آکھیا جو اس علی دا صدقہ من شفا دے۔ بھائی جان 3 شبانی حسین بادشاہ نانے دے گھاؤ دے آئے، اینج بابا جی اللہ دے نبی حسین نو چاہیا، کدے رخسار چم دن، کدے ہاتھ چم دن، کدے رخسار چم دن۔ اللہ آکھیا ملائکہ میری تسبیح چھوڑ دے ہو، اس ویلے فرشتے آکھیا ہے اللہ اگر تواڈی تسبیح چھوڑ دے بھی ہے، سن تسبیح تو علاوہ کام کوئی نہیں، عبادت تو علاوہ کام کوئی نہیں، نہ سن کھامن دی حسرت ہے، نہ پیمن دی تمنا ہے، نہ دنیا دی لالچ ہے، اگر تسبیح خدا بھی چھوڑ دے بھی ہے تو کریے کیا؟ فرمایا جبریل جا ملائکہ نو آکھ آج میری تسبیح چھوڑ کے در سیدات جا کے جناب سیدانو حسین دی آمد دی مبارک باد دے ہو۔ آج او آئے جس زمین تے مولا بنانے، جس سوالہ کھمبیہ دی محنت بچامنی ہے، جس محمد مصطفیٰ دی محنت بچامنی ہے، جدا کے نہ او آئے بابا جی جبریل ملائکہ نو نہ لے کے پرواز شروع کی تھی، گزریا اس جا تو جتھا فطرس آئی، فطرس ڈٹھا ملائکہ دی تعداد اتنی کہ بابا جی گنی نہیں جا رہی۔ فطرس میں آندے جبریل میں تیرے ہمراہ عبادت کی تھی، ڈھیر ساریاں عبادتاں اساں اکٹھے کر دے رہے۔ جی ٹھیک
جی ٹھیک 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 مولا خیر کے بھائی جان جبریل آکھے میں تیرے ہمراہ ڈھیر ساریاں عبادتاں کیتیاں تے اج اے سارے ملائکہ نو لے کے کدے جا رہے ہیں جدا کہنا سارے ملائکہ نو لے کے کدے جا رہے ہیں جبریل آندہ میں نے اللہ حکم دیتا ہے سیدہ دی جھولی اچ او حسین آئے جس زمین تے معلّہ بناونے تے لہٰذا میں نے اللہ حکم دیتا ہے تے میں انہاں ملائکہ نو نال لے کے در سیدہ تے پیا وینا میں جناب سیدہ نو مبارک بات پیش کرنی ہے محمد مصطفیٰ نو مبارک بات پیش کرنی ہے علی مرتضیٰ نو مبارک بات پیش کرنی ہے بابا جی ویندہ پیا ہی تے جبریل دے پاس دے کے پترس پیا دے جبریل اج میرا دل لے میں بھی در سیدہ تے جاما میں بھی حسین دی آمد دی مبارک بات پیش کرا جدا کہنا میں بھی حسین دی آمد دی مبارک بات پیش کرا جبریل وقت پرواز کی تھی اللہ او پترس سزا یافتہ فرشتہ پیا دے جو میرا دل لے میں بھی جاما تے میں جا کے جناب سیدہ نو نبی نو مبارک بات دے ماں بابا جی پترس گل کی تھی جبریل آکھے جا لے جا جبریل نو چاہ لیا جبریل پترس نو چاہ کے پرواز شروع کی تھی پرواز کردہ کردہ دہلیز سیدہ تے آیا ہر ملائکہ بابا جی نبی نو مبارک بات دی تھی جبریل کولا کے پہندے یا رسول اللہ او دروازے تھے اللہ دا سزا یافتہ فرشتہ پترس بھی آیا کھڑے سزا یافتہ فرشتہ پترس آیا کھڑے اس ویلے حسین بادشاہ دے نانا دے چہرے تے مسکرا ہٹائی مسکرا کے فرمیندن اس نو چاہ تے میرے قریب لے یا پترس نو چاہ کے جبریل ٹردہ یا نبی دے کولا یا نبی دے کولا کہندے اے پترس نبی فرمایا جا ہاتھ نال مس نہ کری حسین دی انگل نال مس نہ کری حسین دے پیر نال مس نہ کری بلکہ حسین دے اس جھولے نال مس کر جس جھولے چ میرا حسین ہے جدا کہنا جھولے نال مس کر پترس چاہ کے پترس نو چاہ کے جبریل ٹردہ آیا جھولے دے قریب آیا جھولے نال مس کیتا جدا جھولے نال مس کیتا تے بابا جی ہون میرے اس پر پرواز شروع کی تھی ہون بابا جی پترس پرواز بھی کردہ جا رہے ہیں اعلان کر کے پیاندے مم مثلی کیڑا جیڑا میرے جیسا کیڑا جیڑا میرے جیسا جبریل پرواز شروع کی تھی جبریل آندہ ایو تینو سزا ملی ہے وقت او اعلان پیا کردہ ہیں اتنا خوش کیوں ہیں ملائکہ آکے اتنا خوش کیوں ہیں اس ویلے پترس پرواز کر کے انہا ملائکہ دے پاسے دے کے پیاندہ میں صبح اٹھیاں تے اکھ نے ڈٹھے میں صبح اٹھیاں تے اکھ نے ڈٹھے جہاں دی ہر شے تے ذہن آ گئے میں صبح اٹھیاں تے اکھ نے ڈٹھے جہاں دی ہر شے تے ذہن آ گئے آندھے میں حیران ہو کے فضا تو پوچھیا جہاں تے اتنا نکھار کیوں میں او ہنس کے بولی مبارک ہو بھی جہاں تے مولا حسین آ گیا جہاں تے مولا حسین آ گیا اسا کیا او آ گیا جس انبیاء دی محنت بچاویں مدینہ شہر اللہ دے نبی مدینے دیاں گلیاں چ اعلان پہ کر دیں اے مدینے آلیو یاد رکھنا اللہ دا پسندیدہ دین ہے دین اسلام ان الدین وعند اللہ الاسلام اللہ جس دین نو پسند کیتے اس دین دا نام ہے دین اسلام بلکہ ایتھے روایت پڑھ دے ماں امام حسن بادشاہ علی بادشاہ تے سوال کیتے بابا آدم آیا اللہ نہیں آکھیا جو میرا پسندیدہ دین دین اسلام ہے نو نبی آیا اللہ نہیں آکھیا جو میرا پسندیدہ دین دین اسلام ہے ابراہیم آیا اللہ نہیں آکھیا میرا پسندیدہ دین دین اسلام ہے اسماعیل آیا اللہ نہیں آکھیا میرا پسندیدہ دین دین اسلام ہے یعقوب نبی آیا اللہ نہیں آکھیا میرا پسندیدہ دین دین اسلام ہے یوسف نبی آیا اللہ نہیں آکھیا میرا پسندیدہ دین دین اسلام ہے موسیٰ نبی آیا اللہ نہیں آکھیا میرا پسندیدہ دین دین اسلام ہے عیسیٰ نبی آیا اللہ نہیں آکھیا میرا پسندیدہ دین دین اسلام ہے بابا 1,24,000 انبیاء اللہ دنیا تے بھیجے اللہ نہیں آکھیا جو میرا پسندیدہ دین دین اسلام ہے اللہ نے میرے نانے محمد دیواری کیوں آکھیا جو میرا پسندیدہ دین دین اسلام ہے اس ویلے علی بادشاہ حسن نو ہتھاں تے چاہ کے رخسار چوم کے آندھن بیٹا حسن اگر پوچھے آئی تو سن لے اللہ نے دین اسلام اس وجہ تو پسند کیتا ہے اس دین چ تیرے بابے دی ولایت جو آ گئی ہے اللہ اکبر تیرے بابے دی ولایت دی وجہ تو اللہ نے دین اسلام پسند کیتا مدینہ شہر اللہ دے نبی اعلان کیتا کہ اگر دنیا چ کامیاب ہونا چاہتے ہو قیامت اسی اللہ دے سامنے انج سرخ روح ہو بھی کہ سان کوئی غم نہ ہوئے پریشانی نہ ہوئے تو پھر میرے اللہ نو منو بابا جی اللہ دے نبی اعلان کر رہے ہیں
تے دین اسلام دی تبلیغ کردیاں اللہ دے نبی جسم وچ کمزوری محسوس کی تھی. بھجن کتاب دا نام ہے مصباح الخدا. لاکر صاحب نبی اعلان پہ کر دن تے نبی فرما رہے جسم وچ کمزوری محسوس کی تھی. ٹردے ہوئے گھر آئے بی بی ام سلمہ نو سلام کیتا. فرمایا ام سلمہ میرا سلام. بی بی فرمایا یا رسول اللہ میرا ہی سلام. نبی فرمایا میں دین اسلام دی تبلیغ پیا کر دئی تے جسم وچ کمزوری محسوس پیا کردا. میرا دل ہے میں تھوڑی دیر آرام فرماواں. نبی فرمایا میرا دل ہے میں آرام فرماواں. اگلی گل نبی پہ آندن جتنی دیر میں آرام فرماواں کوئی میرے حجرے دے قریب نہ آوے. بجن لفظ کوئی ذہن چ رکھنا تے فضائل دا کمال جملہ میں تواڈے تک پہنچاون لگا. فرمایا جد تائیں نبی فرما رہے میں آرام فرماواں کوئی میرے حجرے دے قریب نہ آوے. بی فرمیندن میں بستر لا کے نبی نو آکھیا بسم اللہ تسی آرام فرماؤ. بی فرمیندن میں 3 یا 4 قدم چاہے ہو سن جو حسین بادشاہ دے نانے آکھے ام سلمہ واپس والا. بی فرمیندن میں واپس ٹری تے اللہ دے نبی فرمیندن میں او چادر لیا کے دے جس چادر وچ میں شفا ملدی ہوئے, جس چادر وچ میں سکون ملدا ہوئے. بی فرمایا یا رسول اللہ میرا بھی ارادہ ہی میں وہ چادر لے آواں جدی قسمہ اللہ قرآن نے چاہیاں. بابا جی آیت تطہیر علی چادر بی فرمیندن میں چاہ کے نبی نو دیتی. اللہ اکبر. نبی سم گئے. بی فرمیندن میں حجرے دے باہر بہ گئی کہ اگر کوئی بندہ جناب رسول خدا دے حجرے دے قریب آیا تے میں نبی دا پیغام دے کے روک لینے جو اللہ دے نبی آکھے جو میں دین اسلام دی تبلیغ پیا کر دئی جسم وچ کمزوری محسوس کر رہے ہیں اور جد تئی آرام فرماواں کوئی میرے حجرے دے قریب نہ آوے. بھی فرمایا میں باہر بہ کے تسبیح شروع کی تھی. سبحان اللہ سبحان اللہ. بھی فرمیندن میں تسبیح پڑھ دی پئی آئی جو اچانک حسین بادشاہ دا پہلا قدم ساڑے گھر دی حویلی چایا. جدہ حسین دا قدم گھر چایا بھی فرمیندن میں استقبال واسطے اٹھی. میں انج ہاتھ رکھیا متھے تے میں کیا حسین میرا سلام. حسین آکھے نانی میرا ہی سلام. بہو جی مثال دے ماں میں آیا حاجی صاحب دے گھر. حاجی صاحب گھر بھی ہومن تے میں ایک دفعہ پوچھنا ہے بھائی زین کو لوں زین بھائی حاجی صاحب گھر ہیں یا کوئی نہ. یعنی میں اس گل دا محتاج ہاں جو پوچھا حاجی صاحب گھر ہیں یا کوئی نہ. حسین مسکرا کے پیاندے نانی تے میں ایک دفعہ پوچھنا ہے بھائی زین کو لوں زین بھائی حاجی صاحب گھر ہیں یا کوئی نہ. یعنی میں اس گل دا محتاج ہاں جو پوچھا حاجی صاحب گھر ہیں یا کوئی نہ. حسین نانے دے گھر دی حویلی چ قدم رکھ کے نانی نو نہیں پوچھیا جو میرے نانا گھر چ موجود ہیں یا کوئی نہ. حسین مسکرا کے پیاندے نانی میں اپنے نانے دی خوشبو محسوس پیا کردا میں نہیں لگدا ہے جو میرے نانا گھر چ موجود ہیں. بھی فرمایا بے شک تواڈے نانا گھر چ موجود ہیں سامنے حجرے چ آرام فرما رہے. بھی فرمیندے نو حسین نو میں دسیا جو سامنے حجرے چ تواڈے نانا موجود ہیں تے حسین قدم چایا پیچھے میں قدم چایا. حسین دوسرے قدم چایا پیچھے میں قدم چایا. حسین تیسرا قدم چایا پیچھے میں قدم چایا. بی بی فرمیندن چوتھا قدم چاہ کے حسین حجرے دے قریب آئے. میں مونڈے تے ہاتھ رکھ کے اللہ دے نبی دا پیغام دسیا. میں کہ تواڈے نانے میں نے حکم کی تئی جد تئی میں آرام فرماواں کوئی میرے حجرے دے قریب نہ آوے. لفظ کوئی بی بی ام سلمہ دی زبان تے آیا. نبی اپنے بستر تو اٹھے اٹھ کے باہر آ کے حسین نو ہتھاں تے چایا رخسار چم کے فرمیندن ام سلمہ میں آکھیا کوئی آوے نہ من دے میں حسین کوئی نہیں. حسین منی و انا من الحسین. حسین مجھ سے ہے اور حسین یا علی علیہ السلام مولا حسین مجھ سے ہے اور میں حسین سے ہوں. جن بارے نبی آکھی نہ میں حسین چواں اسے حسین نو کربلا چڑھیر مارے آنے. اللہ اکبر. عزادارو حسین علیہ السلام کربلا اکبر جی پتر لے کے گئے. بابا جی حسن دی شبی لے کے گئے. قاسم دی اماں اپنے خیمے چ بہ کے زمین تے لکیراں پہ مریندی آئی جو کوئی میرے قاسم نو دسے تین بابے یاد تین ماں یاد کیتے. انج لکیراں پہ مردی ہے قاسم دی اماں تے حسین بادشاہ دا گزر ہویا اس خیمے دے کولوں جتھا قاسم دی اماں موجودان تے حسین سنے
حسین جان دیان قاسم کیری جاتے موجود ہیں بجن حسین ٹر دے ہوئے اوتھے آئے جتھے اکبر قاسم تے عباس موجودان حسین بابا جی ایک رات پہلے دسے کل ہر کوئی ماریا ویسی تے حسین اکھے ایک دفعہ سنا تا صحیح آخری رات میرے جوان گلنا کیو جیئے کر دن اور جوانوں حسین کان لایا تے عباس انج ہاتھ بن کے اکھے اکبر قاسم تسی ہو میرے سرداران دے پتر باقیاں تے میرا چل دے حکم تے تسی سرداران دے پتر ہو میں منت کر کے پیانا کل تواڈے دعائیں چو کوئی زد نہ کرے میدان چ جاون دی سب تو پہلے میں میدان چ ویساں میرے لہن دے بعد جیندہ دل کرے او میدان چ لگا جاوے جدہ حسین دے جرنیل اکھے نم جدہ میں لہ ویساں جیندہ دل کرے او لگا جاوے اس ویلے اکبر اٹھے انج بابا جی عباس دے چہرے تے ہاتھ رکھ کے فرمیندے نے چاچا ہولی بولو تسی ہو میرے بابے دی کمر دا زور تے میں کیویں برداشت کرساں جو میرے جیندیاں بابا کمر تے ہاتھ رکھ کے آکھے میری کمر دا زور تروٹ گیا او میں نو غازی نظر کچھ نہیں آندا میں مک گیا تسا نہیں جاونا پہلے میں ویسا اکبر آکھے جدہ میں ویسا اس ویلے عباس منہ تے ہاتھ رکھ کے فرمیندے تو ہیں حسین دی اکھیاں دا نور تے عباس پہ آندے میں کیویں برداشت کرساں جو تیرا بابا کدا مٹی تے جھڑے کدا اٹھے تے رو رو کے آکھے اکبر میں کرولائے چ نظر کچھ نہیں آندا میں برداشت نہیں کر سکدا میرے جیندیاں تیرا بابا آکھے میری اکھیاں دا نور ختم ہو گیا جد آکھے نا میں برداشت نہیں کر سکدا انج قاسم اٹھے رو کے پیاندن چاچا غازی تواڈے آکھن مطابق اکبر ویر تیرے آکھن مطابق اگر چاچا غازی ونجے تے میرے چاچے حسین دی کمر دا زور ختم ہوندے اکبر بیرا اگر تو جاویں تے اکھیاں دا نور ختم ہوندے میں ہاں یتیم میرے جامن دے نال نہ کہیں دی اکھیاں دا نور ختم ہو سی نہ کہیں دی کمر دا زور ختم ہو سی جداں قاسم آکھے نہ کہیں دی اکھیاں دا نور ختم ہو سی نہ کہیں دی کمر دا زور ختم ہو سی حسین جلدی نال خیمے دے اندر آئے حسین جلدی نال قاسم نو ہاں نہ لایا رو کے فرمیندے نے قاسم یاد رکھی اکبر جاوے میرا ایک نقصان اونو محمد جامن میرے ایک نقصان غازی لہ جاوے میرا ایک نقصان قاسم تیرے جامن نال میرے دو نقصان ہوندے نا قاسم آکھے چاچا کیڑے نقصان رو کے پیاندنے ایک ہے تو میرے حسن دی شبی تیرے جامن دے نال میں نہ حسن نظر نہیں آمنا اگر تو لگا گیا وقت میری دیدہ گھر اجڑ ویسی میں کیویں برداشت کرے ساں جو تیرے ونجن دے نال میرے دو نقصان ہوں دن ازادارو قاسم و شہیدے جندہ قاتل حسین 9 لاکھ چون کے مارے آئے اللہ اکبر خود حسین قاسم نو گھوڑے دی زین تے سوار کرایا سوار کرا کے اندن قاسم اللہ دے حوالے جدا کہ قاسم اللہ دے حوالے جوانوں قاسم اجازت منگی ہے حسین کو لوں آخری سلام کیتا قاسم دے گھوڑے پہلا قدم چاہیا ہے ہر بی بی بھائی جانو وین کرنے شروع کی تھے نوا حسنا قاسم دے گھوڑے دوسرا قدم چاہے زمین ہل گئی آسمان ہلیا قاسم دے گھوڑے بجنا شروع کی تے حسین مٹی تے جان پہ حسین رو کے پہ آندن قاسم میں نو چہڑا چما اوہ جوانو قاسم گھوڑا مورے حسین قاسم دا چہڑا چمے وقت فرمیندن قاسم لگا جا قاسم بھائی جان میدان چاہے جدہ قاسم میدان چاہے قاسم پہلا بار کی تے کوفیانو کوفہ یاد آیا ہے شامیانو شام یاد آیا ہے ہون قاسم بھائی جانوار پیا کر دائی ارزک ملون ایک اپنا پتر میدان چ بھیجے ہے قاسم وار کیتا ہے واصل جہنم کیتا ہے اس کمین نے دوسرا پتر بھیجے واصل جہنم کیتا ہے قاسم بھائی جان جدہ اندے سارے پتر مار چھوڑے نا ایک کمینے بھائی جان شراب پیمنی شروع کیتی ہے شراب دے نشے چ کمینہ گھوڑے دی زین تے سوار ہویا جدہ ایک گھوڑے دی زین تے سوار ہویا ہے اس ویلے غازی بھائی جان حسین دے قدمات جان پہ آئے رو کے پہ آندے 10,000 دے مقابلے چا اکلہ لڑ دے مولا ایک اکلے نال میں
چھوڑے نا ایک کمینے بھائی جان شراب پیمنی شروع کیتی ہے شراب دے نشے چ کمینہ گھوڑے دی زین تے سوار ہویا جداں ایک گھوڑے دی زین تے سوار ہویا ہے اس ویلے غازی بھائی جان حسین دے قدمہ تے جان پہ آئے رو کے پیان دے 10,000 دے مقابلے چ اکلا لڑ دے مولا ایک اکلے نال میں نہ لڑن دی اجازت دے حسین آندن اے میرے قاسم دا قاتل نہیں تو قاسم دی تربیت کر ایک کمینہ بھائی جان جلدی نال قاسم دے قریب آیا ہے جداں قاسم دے قریب آیا ہے اس ویلے غازی آندر جداں ہے وار کرے سجی رکعت تے زور دے میں اوے جوانوں جداں اس کمینے وار کیتا ہے اس ویلے بھائی جان قاسم سجی رکعت تے زور دیتا ہے جداں قاسم سجی رکعت تے زور دیتا ہے ایک کمینہ جھک پیا ہے جداں اے جھکیا ہے اس ویلے عباس آندر سدھا نہیں ہون دینا وار کر قاسم وار کیتا ہے سیال کو ٹالیا اندے 2 ٹکڑے ہوئے زمین تے ڈے پہ آیا ہون قاسم بھائی جان گھوڑا والا آیا ہے ایک کمینہ سامنے آ کے آندے قاسم تینے جنگ یاد ہے او ویکھ تیری ماں دے خیمے نو آگ لگ گئی ہے قاسم مڑ کے ڈٹھا ہے اس کنڈ دے پیچھوں وار کیتا ہے جداں اس وار کیتا ہے قاسم تو بھائی جان زین چھٹی ہے انج بھائی جان خیمے دے پاسے اشارہ کر کے قاسم رو رو کے پیان دے غریب نواز او یتیم سمجھ کے او ہون لاش یتیم مت آواز میرے پھنس گئے پیر